جی السلام علیکم فرینڈز، تے ایہہ جی اج رات دی ویڈیو جی، 22 تریک دی۔ ہن بچے فریش نیں، ٹھیک اے، اودوں تھکے آئے سی۔ ٹیلاں شیلاں چیک کر لو، ماشاءاللہ کڈیاں موٹیاں نیں، ٹھیک اے۔ اج رات دی ویڈیو آ، تہانوں دوسری سائیڈ توں وی دکھانا جناب۔ ایہہ چار بچے نیں، ایہناں وچوں اک فیمیل آ، اوہ جیہدا اک کن کھڑا ہو گیا نا رائٹ سائیڈ تے، ایہہ جیہڑی اے، ایہہ عثمان بھائی نے لالہ موسیٰ توں جناب اوہناں لے لئی اے۔ تے دو فیمیلاں تے اک میل پیا جناب۔ تے جیہڑا وی کوئی دوست وی لینا چاہندا ہووے، رابطہ کرے۔ نمبر میرا سکرین تے چل رہیا جے، ٹھیک اے۔ ایہی میرا واٹس ایپ نمبر، ایہی میرا کال نمبر آ۔ تے ایہہ چیک کر لو جی، پچھے شور ہو رہیا گلٹیر بچیاں دا۔ تے ایہہ ویکھ لو جی، ایدھروں تہانوں صحیح نظر آندے ہونے، کیونکہ ایدھروں لائٹ صحیح آ رہی اے۔ تے چار بچے نیں، جنہاں وچ اک فیمیل آ، اوہ اک میل آ تے تن فیمیلاں نیں۔ ایہہ فیمیل سیل ہو گئی اے، ٹھیک اے۔ اوہ پرلے بچے رہندے نیں۔ میں ذرا بچے نوں پھڑ کے باہر کڈھ لواں۔ ایدھر دی آ، ایدھر دی۔ ٹھیک اے جی۔ تے ایہہ 17 تریک، پنجواں مہینہ ایہناں the date of birth آ۔ اج 22 تریک ہو گئی اے، کوئی 35-36 دناں دے ہو گئے بچے۔ نسدے بھجدے کھاندے پیندے آ۔ آہ ٹیلاں چیک کر لو، پیور اک نمبر چیز ہیگی آ، ٹھیک اے۔ جیہڑا وی کوئی دوست وی لئے گا، انشاءاللہ یاد ہی کرے گا۔ تے اسیں جیہنوں وی چیز دتی اے، تسلی والی اچھی چیز دتی اے۔ ایہہ جناب اج صبح اج اپنے کول پہنچے سی دریا خان توں، ٹھیک اے۔ تے ایہہ ہن رات دی فریش ویڈیو آ۔ ہو سکدا کجھ دوستاں نے، میں کہیا، صبح والی ویڈیو نہ ویکھی ہووے، اوہ ہن والی ویڈیو دیکھ لین جناب۔ نالے چینل نوں سبسکرائب کر دین تے ویڈیو نوں وی لائک کر دیو، ٹھیک اے۔ تے ایہہ فریش ویڈیو جو 22 تریک دی رات دی، تقریباً کوئی 8:30 وجے the time ہو گیا ہونا۔ تے چینل سبسکرائب لازمی کریو، ٹھیک اے، تاکہ اچھے اچھے ڈاگز دیاں ویڈیوز تہاڈے واسطے آسانی نال پہنچدیاں رہن۔ اس نال اپنے ویر ارسلان نوں اجازت دیو۔ نمبر تہاڈا میرا سکرین تے چل رہیا جے، ایہی میرا کال نمبر، ایہی میرا واٹس ایپ نمبر، تسیں میرے نال کانٹیکٹ کر سکدے ہو جناب۔ اگر میں کال اٹینڈ نہ کراں، ٹھیک اے، ظاہری گل اے، ادارے دوروں اینے لوک فون کردے نیں، میں فیر سائلنٹ کر دینا، وائبریٹ کر دینا رات نوں، کیونکہ ویڈیو ویکھن والے جس ٹائم دیکھنی ہوندی، اس ٹائم ہی اوہ کال کر دیندا ہیگا۔ تے اس کر کے تسیں مینوں واٹس ایپ تے میسج کر دیا کرو، میں واٹس ایپ تے جدوں وی فری ہونا، انشاءاللہ ساریاں ویراں بھراواں نوں جواب دینا جناب، ٹھیک اے۔ تے جے کوئی ویر رہ وی جان تاں ناراض نہ ہویا کرو جناب، اوہدے واسطے ایڈوانس معذرت آ، کیونکہ تہانوں پتہ الحمدللہ پوری دنیا چ لوک سانوں محبت کردے آ جناب، فون کردے آ، میسج کردے آ، تے کوئی کالاں رہ وی جاندیاں نیں۔ تے اس کر کے ایہہ نہ پریشان ہویا کرو کہ میں تہاڈا نہیں جواب دیندا۔ کئی دفعہ کئی دوست رہ جاندے نیں، اوہناں نہیں جواب دے ہوندا، تے اس لئی اوہدی ایڈوانس معذرت ہیگی آ۔ تے اس نال چینل نوں کر لو سبسکرائب، نال ہی بیل آئیکن کرو پریس۔ تے اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ کل صبح تہانوں فیر اک فریش ویڈیو مل جائے گی۔ اس نال تے دعاواں چ یاد رکھیا کرو، ٹھیک اے؟ اسیں تہاڈے واسطے دعا گو ہاں، تسیں ساڈے واسطے دعا کریا کرو۔ اللہ پاک صحت تندرستی دیوے۔ تے 22 تریک دی فریش ویڈیو، اس نال ویر نوں اجازت، اللہ حافظ۔